اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. رات دا جگنا بہت اوکھا رات دا جگنا بہت اوکھا کوئی جاگدا نہیں بیکار راتی ایک جاگدے چور جو سن اتے ایک جاگدے دکھی بیمار راتی ایک جاگدے عشق دی مرض والا ایک جاگدے یار دا یار راتی وارث شاہ سبے گلاں جھوٹیاں نی اکو جاگدے پروردگار راتی. حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید. بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ
پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، کلمہ پڑھن تو بعد مسلمان جیڑی بھی نیکی کردے اللہ دی بارگاہ دی اندر اس دی بہت زیادہ قدر کیتی جاندی۔ اخلاص دے نال کیتی ہوئی نیکی او معمولی تو معمولی بھی کیوں نہ ہوئے، اس دے بدلے اللہ رب العزت بندے نو دنیا اور آخرت دے اندر اللہ پلائیاں دے نال نواز دیندے نے۔ تمام نیک اعمال اپنی اپنی جگہ بہت زیادہ اہمیت اور حیثیت اور افادیت والے نے، لیکن خالصتاً اللہ دی رضا واسطے خالص نیت دے نال اللہ دے رستے دی اندر خرچ کیتا جو روپیہ پیسے اللہ دے ہاں جو مقام و مرتبہ رکھ دے نا، شاید دوسریاں نیکیاں اتنا مقام و مرتبہ نہیں رکھ دیا۔ آفتانو ٹالن واسطے خوشیاں حاصل کرن دا زبردست طریقہ اور ذریعہ اے وے کہ انسان اپنے حلال مال دے وچوں اللہ دے رستے دے اندر خرچ کرے۔ اللہ رب العزت اس بندے دی رزق، مال، دولت اور عزت دے اندر اللہ اضافہ کر دیندے نے، اور آن والیاں دکھاں مصیبتاں تو اللہ رب العزت اس نو محفوظ فرما لیندے نے، اور اس دے مال دی اندر اس قدر زیادتی کیتی جاندی۔ صحیح البخاری دی اندر 1410 نمبر روایت ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ حلال کمائی دے وچوں محنت مزدوری کرنے والا شام نو 1200 روپیہ گھر اندر لے کے آندے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او بندہ ایک کھجور اللہ دے رستے دے اندر خرچ کر دے، ایک کھجور اللہ دے رستے اندر خرچ کر دے اپنی حلال کمائی چوں، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ پاک اس کھجور نو اینا وداندے نے کہ اللہ پاک انہوں پہاڑ جنہ بنا دے نے۔ اللہ اس کھجور نو پہاڑ جنہ بنا دے نے۔ آئیے غور کرنا، توجہ کرنا، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جدو بندہ اللہ دے رستے اندر مال خرچ کرن لگ دے نا، شیطان پھر بڑے ہتھ کنڈے استعمال کر دے، انہوں بڑا پریشان کر دے، بڑا واویلا کر دے، ادھے سامنے آگے اوئے اگر خرچ کریں گا مال کٹ جائے گا، بچیاں تے خرچ کرن تو مال تھوڑا ہو جائے گا، تیری ضرورتاں پوریاں نہیں ہون گیاں۔ پاک پیغمبر علیہ السلام دا فرمان مسند احمد بن حنبل دے اندر حدیث نمبر 22962 نمبر روایت ہے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حلال مال چوں اللہ دے رستے دے اندر خرچ کرنے والا بندہ، پاک پیغمبر فرماندے نے 70 شیطانہ دا چہرہ پھاڑ دیندہ ہے جدو اللہ دے رستے دے اندر آکے مال خرچ کر دے۔ فرمایا 70 شیطان دا رستہ روک دے نے جنہ نوے روند کر کے اللہ دے رستے اندر آکے مال خرچ کر دے۔ تو میرے ویر آئیے آج دے اس معاشرے دے اندر اللہ اکبر ہر بندہ پریشان، ہر بندہ تکلیف دے اندر گھریا ہوئے، جنوں پوچھ لو کوئی نہ کوئی پریشانی مصیبت ٹینشن بنی پئیے۔ میرے پائی بیماراں دیاں بیماریاں ود گئیاں نے، رب دے رستے اندر مال نہ خرچ کرن دی وجہ کر کے دکھیاں دے دکھ ود گئے نے، غریباں دی غربت ود گئی ہے، کاروباراں اور مال دے وچوں برکتاں اٹھ گئیاں نے۔
کیوں اسی اللہ دے رستے اندر خرچ کرنا چھڑ دیتے ہے، محبت دی جگہ نفرتاں نے لے لئیے، وجہ کیے اساں اللہ دے رستے اندر خرچ کرنا چھڑ دیتے ہے۔ آئیے اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ خالق کائنات فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ، جیڑا میں رب نے توانو رزق دیتا ہے، جیڑا میں رب نے توانو مال دیتا ہے، اس مال وچوں میرے رستے اندر خرچ کرو۔ من قبل ان یاتی احدکم الموت، اس وقت دے آن تو پہلے پہلے تہاڈے چو کسے ایک نو موت آ جائے۔ اللہ اکبر، اللہ ویندے نہیں ہو جدو انسان تے آخری وقت آ جاندے ہے، عزیز و اقارب سارے کول بیٹھے ہوندے نے، کوئی کہندا جاؤ آپ فلاں ادارے اندر اینا مال جمع کروا دیو، فلانی مسجد اندر اینا مال جمع کروا دیو، اور غریباں یتیماں اندر تقسیم کر دیو۔ کیوں؟ اے دے واسطے آسانی پیدا ہو جائے، مگر غور کریوں سونیاں توجہ کرنا، اللہ دا قرآن کہندا ہے اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون، جدو جان ایتھے حلق تے آ جاندی ادو توبہ دے دروازے بند کر دیتے جاندے نے۔ ہن تو پاویں ساری دنیا دی دولت خرچ کر دے تینوں او دا کوئی نفع ہون لگا کوئی نہیں ہون لگا۔ اللہ فرماندے نے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ، اے سوچ دلا او ویلا جس دم تے جان لباں تے آوے، اِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ خدا وچ قرآن بتاوے، اوے اکھی ٹڈیاں تے منہ وڈیا تے ویکھن یار پیارے، اوے ترلے مارے لنگ مروڑے پر کوئی نہ چلے چارے، اوے چھوٹے وڈے یانے سیانے تے رو رو مارنے آہی، اوے آکھن بولے ابو ایک واری آج کیوں گل کردا ناہی، بی ماں پیاری تے باپ پیارا اوے کر کر پیار بلاوے، آکھن بول بچہ ایک واری اوے آج بولنی تیرا باوے، پر جند نمانی کیوں کر بولے جد صدا آیا الہی، اے مار مروڑ کے بن لے چلے، اے ڈاڈے نے سخت سپاہی،
اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ فرمایا موت دے وقت آن تو پہلا پہلا جو میں رب نے تو انو دیتا ہے او دے چو میرے رستے اندر خرچ کر لو، پھر اے نہ آکھے آجے سانو مولت نہیں ملی، سانو وقت نہیں ملے، کاش مینوں وقت مل جاندہ میں صدقہ کر لیندہ تے نیکو کار بن جاندہ۔ اللہ فرماندے نے میں کسے نو نہیں دسے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا۔ کسے نو کوئی پتہ نہیں او دی کدوں جان نکل جانی ہے، کسے نو کوئی پتہ نہیں کدوں دا وقت اخیر آ جانا ہے۔ اللہ فرماندے نے میں کسے نو نہیں دسیا، اس واسطے ہر گزرن والا سانس اپنا آخری سانس سمجھیا کر، ہر اٹھان والا قدم اپنا آخری قدم سمجھیا کر۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کرنا۔ اللہ فرماندے نے میرے رستے اندر خرچ کیجئے، اللہ سونیا کی بنے گا؟ اللہ فرماندے نے آؤ نا پاک پیغمبر دی زبانی تے اللہ بے قرآن دی زبانی میں تینوں مال خرچ کرن دے کچھ فائدے دسنا چاہنا۔ سب تو پہلا فائدہ اللہ دا قرآن، اللہ رب العزت سورہ اللیل دی اندر فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ اللہ خالق کائنات فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں، فرمایا اسی بچاواں گے اس جہنم کو لو ڈرن والے انو جڑا اپنا مال اللہ دے رستے اندر دیندے نے تاکہ پاکی حاصل کر لیں۔ اللہ خالق کائنات فرماندے نے اللہ اکبر، اللہ خالق کائنات دی رضا حاصل کرنے واسطے اللہ فرماندے نے میں نہ بے ان قریب خوش ہو جاواں گا۔ غور کریوں سونیا، توجہ کرنا، سمجھ کیا مسئلہ ہے جڑا بندہ اللہ بے رستے اندر مال خرچ کر دے اللہ پاک دے تزکیہ نفس کر دیندے نے، اللہ دے دل نو پاک کر دیندے نے، اللہ دے دل اندر اپنا ڈر پیدا کر دیندے نے۔ دوسرا مقام فرمایا خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً، سونیا محبوبہ انہاں کے مال انہاں دے مالاں دے وچوں صدقہ وصول کریا کرو، انہاں دے مال پاک کریا کرو، انہاں دا تزکیہ نفس ہوئے گا کہ اللہ فرماندے وَصَلِّ عَلَيْهِمْ، سونیا جدو انہاں کو لو مال وصول کریا کرو پھر انہاں واسطے رحمت دی دعا بھی کریا کرو، پھر انہاں واسطے رحمت دی دعا بھی کریا کرو جنہاں کو لو مال لیا کرو۔ فرمایا کیوں؟ اِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ، سونیا جدو تسی انہاں لی دعا کر دے ہو اللہ انہاں اُتے اپنیاں سکونتاں نازل کر دیندے نے۔ واللہ سمیع علیم۔ غور کریوں سونیا، توجہ کرنا، اللہ دے رستے اندر مال خرچ کرن دی وجہ کر کے اللہ اکبر، اللہ خالق کائنات مال بھی پاک کر دیندے نے تے بندے دا دل بھی پاک کر دیندے نے۔ اللہ اکبر، اللہ غور کری سونیا، توجہ کرنا۔ دوسرا فائدہ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ اکبر، اللہ فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل
कमसली हब्बतिन अंबतत सबा सनाबिला फी कुल्ली सुम्बुलतिन मियतु हब्बतिन वल्लाहु युज़ाइफु लिमन यशा वल्लाहु वासिउन अलीम। अल्लाह खाल के कायनात फरमांदे ने सोने महबूबा दस इन्हां नूं जेड़े मेरे रस्ते च माल खर्च करदे ने जरा समझा इन्हां नूं मिसाल दे के समझा। अल्लाह सोने केड़ी मिसाल देवां। फरमाया मसलुल्लज़ीना युनफिकूना अमवालहुम फी सबीलिल्लाहि कमसली हब्बतिन फरमाया सोने ओ दाने दी मिसाल दे के समझाओ ना। अल्लाह अकबर जिमीदार जनाब अपनी खेती नू नरम करके ओदे अंदर एक कणक दा दाना सुट देंदा है। अल्लाह फरमांदे ने असां एक दाने तो 7 बालियां उगा देने आ, 7 बालियां निकलदियां ने। फरमाया हर बाली दे अंदर 100 दाना हुंदा है। एक दाने तो अल्लाह फरमाते ने जिवें असी 700 दाने बना देने एवें जेड़ा मेरे रस्ते च माल खर्च कर दे मैं अल्लाह उन्हों अनगिनती माल ते दौलत अता कर देना। अल्लाह फरमांदे ने मैं उन्हों बेहिसाब ही अता फरमा देना। गौर करियो सोने तवज्जो कर मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह रब्बुल इज्जत दा कुरान गौर करन। अल्लाह अकबर फरमाया सोने महबूबा इन्हां नूं जरा मिसाल दे के बाद समझा दिओ ना। अल्लाह अकबर की अल्लाह खाल के कायनात फरमांदे ने इन्नल मुसद्दिकीन वल मुसद्दिकात वकरजुल्लाह करजन हसनन युज़ाअफु लहुम वल्लाहु वलहुम अजरुन करीम। अल्लाह फरमांदे ने बेशक साडे रस्ते अंदर सदका करने वाले मर्द ते औरत अल्लाह अकबर उन्होंने अल्लाह नू बड़ा अच्छा कर्ज दिता है। अल्लाह अकबर फरमांदे ने मैं इन्हां नू कई गुणा ज्यादा वधा के देंगा और अल्लाह रब्बुल इज्जत इन्हां नू बड़ा इज्जत वाला जनाब अजर अता फरमाएगा। मेरे पाक पैगंबर दा फरमान सहीह मुस्लिम दे अंदर हदीस है। मेरे नबी फरमांदे ने माना कसद सदकतुम मिन मालिन। पाक पैगंबर दा फरमान 2588 नंबर रवायत सही मुस्लिम दे अंदर मेरे नबी फरमाते ने लोगो अल्लाह दे रस्ते अंदर माल खर्च करो अल्लाह माल नू घट नहीं होने देगा, अल्लाह माल अंदर कमी नहीं होने देगा। अल्लाह अकबर। अल्लाह गौर करी सोने जरा तवज्जो करना। तीसरा फायदा मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने हदीस सहीह बुखारी दे अंदर 1442 नंबर रवायत मेरे पाक पैगंबर फरमाते ने मामिन यौमिन युस्बिहुल इबादु फीही इल्ला मलकानि यंजिलानी। मेरे पाक पैगंबर फरमाते ने जदों सुबह दा दिन सूरज तलू हुंदा है अल्लाह अकबर। अल्लाह पाक पैगंबर फरमाते ने 2 फरिश्ते जमीन ते उतरदे ने, 2 नूरी फरिश्ते जमीन ते उतरदे ने। फायकुल अहदुहुमा फरमाया इन्हां विचों एक अल्लाह दे सामने दुआ करके कहंदा है अल्लाहुम्मा आती मुनफिकन खलफन, अल्लाहुम्मा आती मुनफिकन खलफन। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ए फरिश्ता दुआ करदा है अल्लाह जेड़ा तेरे रस्ते अंदर माल खर्च कर दे अल्लाह ओदे माल विच बरकतां पा दे, अल्लाह ओदे माल च बरकतां पा दे
اور دوسرے نمبر تے میرے نبی فرماندے نے وَيَقُولُ الْآخَرُ جڑا دوسرا ہے نا وہ کی کہندا ہے اللہم آتی ممسکن تالفن اللہ سونیا جڑا تیرے رستے چ مال خرچ نہیں کردا اللہ او دے مال نو ضائع کر دے او دے مال نو تباہ و برباد کر دے کدی زبان چو گلا نکل رہیاں نے وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سونا لابے اپنے جد کھول دازی او رحمت موتی رول دازی او دا بولنا رب دا کلام آیا کل نبیان دا سلطان آیا میرے پاک پیغمبر دی زبان جو لفظ نکل رہنے تے دعا کون کر دے اللہ بے نوری فرشتے پہ کر دینے اللہ اکبر اللہ سونیاں دا مال تباہ کر دے اے دا مطلب اے نہیں او دے پیسیاں نو آگ لگ جاندی ہے اللہ اکبر اللہ نہیں سونیا بعض دفعہ معاملے ایسے بن جاندے نے پیسے کچہریاں تے عدالتاں میں لگن لگ پیندے نے یا کوئی ایسی بیماری غلبہ کر جاندی ہے اللہ اکبر اللہ جدی وجہ کر کے پتہ ہی نہیں مال آ رہے ہے تے جا کدھر رہے ہے کچھ سمجھ ہی نہیں آ رہی اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا اس واسطے فرشتیاں دیاں بد دعاواں کو لو بچن واسطے اللہ دے غضب کو لو بچن واسطے میرے محبوب دی زبان چو نکلیاں بد دعاواں تو بچن واسطے اللہ دے رستے اندر مال خرچ کیجئے کدوں تک وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لولا اخرتنی الى اجل قریب اللہ اکبر غور کر سونے توجہ کرنا چوتھا فائدہ کیے اللہ دے رستے اندر مال خرچ کرنے دا میرے پاک پیغمبر دا فرمان صحیح مسلم دے اندر حدیث نمبر 2984 نمبر میں تلاوت کرنے لگا ماں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دی اندر بسنے والے انسان جیڑا بندہ اللہ دے رستے اندر مال خرچ کر دے اللہ اودیاں غیبی مدداں فرما دیندے نے اللہ غیبی مدداں فرما دیندے نے اللہ اکبر اللہ ویکھو خاں ذرا اللہ اکبر اللہ تیل دی قیمت کتنی زیادہ ہے اللہ اکبر اللہ کھاداں سپریواں دی قیمت کتنی زیادہ ہے زمین دی اوپر اخراجات کتنے زیادہ ہو رہے ہیں اے دے باوجود اللہ رب العزت دی رحمت ویکھنا گورنمنٹ نے ریٹ بھی بڑے کام کر دیتے نے زمینداراں واسطے پریشانی تے بن گئی ہے مگر اللہ دی غیبی مدد ویکھنا اللہ نے تاں بھی خوشحالیاں پیدا کر چھڑیاں نے اللہ اکبر اللہ رب العزت دی طرف غیبی مدد ہویا کر دی غور کرنا پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بینما رجل بفلات من الارض فسمع صوتا فی صحابت اس کی حدیقت فلان اس کی حدیقت فلان میرے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ جنگل وچ جا رہے ہیں جنگل چ جا رہے ہیں اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آسمان تے ویکھے ایک بدل دا ٹکڑا ہے اس بدل دے ٹکڑے نو آواز دین والا آواز دے رہے ہے اللہ اکبر اللہ اس کی حدیقت فلان اوے بدل دے ٹکڑے
او فلانے بندے دی کھیتی نو پانی پیا کے آنا، فلاں بندے دی زمین نو سیراب کر کے آ، او دے باغیچے تے باغ تے وس جناب او دے واسطے پانی دا انتظام کیجئے۔ میرے پاک پیغمبر نے صلاۃ و سلام فرما دینے اللہ اکبر، اللہ کائنات دی اندر بسنے والے انسان اللہ اکبر، اللہ محبوب کائنات فرما دینے بدل دا ٹکڑا جناب پہاڑاں دی اوپر وسنا شروع ہو جاندہ ہے، جناب اوپر بدل وس دے پینے، بارش برس رہی ہے، پانی جناب چلدا چلدا نشیبی علاقیاں چوتے وادیاں چو گزردہ ہویا جا رہے ہیں۔ پاک پیغمبر نے سلام فرما دینے اے بندہ جدر جدر پانی جا رہے ہیں نال نال ہی تریا جاندہ ہے۔ اللہ اکبر، آگے کی ویکھیا فَإِذَا رَجُلٌ قَائِمٌ فِي حَدِيقَتِهِ، میرے پاک پیغمبر فرما دینے اگے جا کے ویندہ ایک بندہ اپنے باغیچے تے باغ دے اندر کھیتی دے اندر کھڑا ہوئے ہے۔ اللہ اکبر، جیڑا پانی جناب بدل نے بارش برسائی ہے، چلدا چلدا دے قریب آیا نا فقال لہو یا عبد اللہ، اے انہوں کہندہ اللہ دے بندے آمسمو کا تیرا نا کیے۔ اللہ اکبر، قال فلان للاسم الذي سمع في صحابتی، میرے پاک پیغمبر فرماندے نے اس بندے نے اپنا نام دسیا، ایدہ نام اوہی نام سی جڑا بدلانو کے آ جا رہا سی، فلان بندے بھی کھیتی نو پانی پہ آکے آؤ۔ اللہ اکبر، فقال لہو یا عبد اللہ، اے ہن جناب وہ کھیتی نو پانی دین والا زمیندار بندہ اے سوال کرن والے نو کہندہ لما تسالنی عن اسمی، اور کہنے لگا تو میرے کولو میرا نام کیوں پوچھے ہے؟ اللہ اکبر، فقال انی سمعت صوتا فی السحاب الذی ھذا ماؤہ، کہنے لگا میں تیرا نام تاں پوچھے ہے، میں صحرا دی اندر جنگل اندر آ رہا سا، میں بدل دے ٹکڑے وال نظر ماری، اس ٹکڑے نو آواز دین والا آواز دے رہا سی، فلانے بندے بھی کھیتی نو پانی پہ آکے آ تے تیرا نام لیا جا رہا سی۔ اللہ اکبر، اللہ تو میں تیرے کولو سوال کرنا وا فما تصنع فیہا، ہن میں نو اے دس تو کرنا کیے کدی وجہ کر کے اللہ تیرے تے اینا مہربانے کہ تیری کھیتی نو پانی پلان دینے تے آسمانہ دے بدل پلان دینے۔ اللہ اکبر، آسمانہ تو رحمتاں دیاں بارشاں برس دیاں نے۔ اللہ اکبر، کی کہندہ فَإِنِّي انظر الہ، پھر جے پوچھنا ہی چاہنے تے میں پینوں دسا ما یخرج منہا، جدو میرے باغ دا پھل پاک کے تیار ہو جاندے، جدو میری فصل پاک کے تیار ہو جاندی ہے، وَتَصَدَّقُ بِسُلُسِهِ وَأَقَلُ أَنَا وَأَيَالِ سُلُسًا وَأُرَدُّ فِيهَا سُلُسَهُ، کہندہ میں فصل تے اپنی جناب باغ دا پھل تین حصے اندر تقسیم کر لینا، ایک حصہ میں اپنے واسطے اپنے بیوی بچیاں واسطے گھر اندر کھان واسطے لے جانا، ایک حصہ میں اپنی فصل واسطے رکھ لینا تے تیسرا حصہ میں اللہ دے رستے چے خرچ کر دینا۔ اے دی وجہ کر کے میرا رب میرے تے نا مہربانے، میری فصل نو آج تک کوئی بیماری آئی ہے تے نہ ہی کدی سوکا ہی آیا ہے، میری فصل نو آج تک کوئی پریشانی نہیں آئی۔ کیوں؟ میں رب دا حق نہیں رکھ دا، رب مینوں وافر دے ہی جاندہ ہے۔ بندہ کہے میں رب دا حق مار لواں تے میری پوری پہ جائے گی، نہیں سونیا وہ اپنا حق رہ نہیں ہو دیندہ، وہ پاہمیں منجی دے پا کے لوے لے ضرور لیندہ ہے تے جے آس کے بندہ اپنے آپ دے دے وے تے پھر دے ورگی ریس ہی کوئی نہیں۔ رب کہندہ دتا بھی میں ہی ہیں، میرے رستے اندر خرچ کر دے، اللہ کہندے نے میں ایک تو تینوں 700 گنا کر کے دے آنگا جے راضی ہو کے دے دے گا۔
اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا۔ چوتھا فائدہ کی ملے گا؟ اللہ دیاں غیبی مدداں آن گیاں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسان اللہ اکبر، اللہ رب العزت فرماندے نے پنجواں فائدہ کی ہوئے گا؟ اللہ اکبر فرمایا تسی میرے رستے اندر مال خرچ کرو، مال تے زیادہ کراں گا ہی میں۔ اللہ اکبر، اللہ فرماندے نے وَيُكَفِّرُ عَنْكُم مِّن سَيِّئَاتِكُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ سورہ تغابن آیت نمبر 17 اللہ خالق کائنات فرماندے نے مال خرچ کرنا تسی شروع کر دیو، مال اندر برکتاں بھی پا دیاں گا، فرشتیاں دیاں دعاواں بھی مل جان گیاں، تو ہاڈا تزکیہ نفس بھی کر دیاں گا، میریاں غیبی مدداں بھی آن گیاں، نال اللہ پاک فرماندے نے میں تو ہاڈے گناہ بھی معاف کر چھڑاں گا، میں تو ہاڈیاں غلطیاں بھی معاف کر چھڑاں گا۔ غور کریوں سونے توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے چھواں فائدہ کیا ہے اللہ دے رستے اندر مال خرچ کرنے دا؟ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سلسلہ حدیث سیاہ دے اندر 1908 نمبر روایت، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں جڑا بندہ اللہ دے رستے اندر مال خرچ کر دے، مال خرچ کرن دی وجہ کر کے اللہ اینا تو اپنا غصہ تے غضب دور کر دیندے نے، اللہ اینا لوکاں تے راضی ہو جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، اللہ دی قسمیں پھر میرے پاک پیغمبر دے صحابہ نے مول پا چھڑے نے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ حضرت ابو بکر و عمر رضی اللہ عنہ، غور کر سونے توجہ کرنا، کون؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے کیا میرے صحابہ مال خرچ کرنے، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے پھر مال لے کر کے آئے نے تے مقابلے ہو گئے میرے پاک پیغمبر دے یاران دے درمیان۔ حضرت عمر فرمان دے نے ابو بکر اگے میرے نالوں نمبر لے جان دے نے، آج میں ابو بکر نالوں نمبر لے جانا ہے۔ اللہ اکبر، اللہ کار اندر جان دے نے، سارا کردہ سامان دو حصے اندر تقسیم کر لیں دے نے، وڈی ساری گٹھڑی پانڈ بنا لئیے اپنے سر دی اوپر آکے تر بیندے نے۔ اللہ اکبر، ادھر میرا صدیق کار اندر جیڑا کچھ بھی پہ آئے وہ کٹھا کر کے جناب میں چھوٹی جی پوٹلی بنائی ہوئی ہے تے لے کے مسجد نبی والا رہنے۔ حضرت عمر دیا نظرہ پیانا تے دل اندر خیال آیا صدیق آج مال میں زیادہ لے کے آیا آج میں تیرے نالو نمبر لے جانا ہے۔ میرے پاک پیغمبر دی عدالت اندر پہنچے تھی حضرت عمر بڑے راضی نے، پاک پیغمبر علیہ السلام فرمان دے نہیں عمر اللہ پہ نو ایویں مسکراندہ رکھے کیویں ہسدا پہ ہیں، سونیا ہسدا اس وجہ کر کے پہ ہیں ویکھو نا آج صدیق تھوڑا جیا سامان لے کے آئے، میں کننا زیادہ مال اللہ برستی اندر خرچ کرن واسطے لے کے آیا ہوں۔ میرے نبی فرمان دے نہیں عمر کیفیت کیا ہے؟ سونیا کیفیت ایویں گھر دا سارا مال دو حصیاں پہ تقسیم کیتا ہے، ادھا چک کے لے آیا ہوں ادھا کر رکھے آیا ہوں۔ پاک پیغمبر فرمان دے نے بہ جا، اتنی دیر نو میرا صدیق آندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے صدیق تو مال لے کے ہیں سونیا آیا کو جی ایسی، فرمایا کیفیت بیان کرنا سونیا کار اندر اللہ دے رسول دی محبت
محبت تو سوا تیسری شے چھڈ کے ہی نہیں آیا، سارا کچھ لے کے آ گیا۔ اللہ اکبر، فیضان محمد کی تصویر صحابہ ہے، فیضان محمد کی۔ آج کوئی کالا کتا کمینہ میرے نبی دے صحابہ دے متعلق زبان بد استعمال کرے، وہ اپنا نسب نامے دا اطلاع دے رہی ہے کہ میرا پیو حلالی نہیں، میں حلالی نہیں ہاں۔ اللہ اکبر، اللہ میرے مصطفیٰ دے یار او یار نے، اللہ اکبر، اللہ جنہ دے بارے اللہ نے فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ، میں انہاں تے راضی ہو گیا ہاں، دنیا بھی کوئی طاقت بھی آ کر کے میرے نبی دے یارہ کلوے ڈگری نہیں کھو سکتی۔ اللہ اکبر، اللہ فیضان محمد کی تصویر صحابہ ہے، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے، قرآن کلام اللہ ہے شان محمد کی، اور شان محمد کی تفسیر صحابہ ہے، اور شان محمد کی تفسیر صحابہ ہے، فیضان محمد کی۔ گر کفر سے بچنا ہے اصحاب سے جڑ جاؤ، گر کفر سے بچنا ہے، ہر پاسے ہی تکفیری نظر آندے نے، کوئی امی عائشہ تے بہتان لا رہے ہے، کوئی صدیق اکبر تے بہتان لا رہے ہے، کوئی فاروق اعظم تے بہتان لا رہے ہے، کوئی عثمان غنی تے الزام تراشی کردہ نظر آندہ ہے۔ اگر کفر سے بچنا ہے اصحاب سے جڑ جاؤ، ظلمات کے طوفان میں، ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے، تنویر روشنی نو کہندے نے، ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے، فیضان محمد کی تصویر صحابہ ہے، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے۔ غور کرنا، میرے پاک پیغمبر دے صحابہ نے مل پا چھڑے ہیں پاک پیغمبر دی احادیث اور اللہ دے قرآن دا۔ غور کری سونیا، توجہ کرنا، ستواں فائدہ میں تیرے سامنے بیان کر لگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے، کائنات دی اندر بسنے والو، حسن درجے دی روایت جامع ترمذی دی اندر 2567 نمبر حدیث ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے، لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، میرے نبی فرما دینے، اللہ خالق کائنات اس بندے نال محبت کر دینے، پیار کر دینے، بلکہ اپنے مقرب فرشتیاں بے اندر اس بندے دا ذکر کر دینے، اندے ویکھو میرا بندہ ہے، رزق تے میں ہی دیتا ہے، میرے راہ چو میرے رستے اندر خرچ کر دے۔ میرے نبی فرمان دینے، اللہ اس بندے نال بڑا پیار کر دینے، اللہ اس بندے نال بڑیاں محبتاں کر دینے۔ اللہ اکبر، جڑا اللہ دے رستے اندر مال خرچ کر دے۔ اللہ اکبر، 8ویں نمبر تے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت امام عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ بیان فرما دینے، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے، لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں،
میرے نبی فرماندے نے ان صدقہ دا فرمایا اللہ دے راستے اندر صدقہ کرنا خیرات کرنا میرے پاک پیغمبر فرماندے لتطفئ عن اہلیہا حر القبور پاک پیغمبر دا فرمان موجم الکبیر دے اندر سلسلہ حدیث سیاہ دے اندر پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو اللہ دے راستے اندر مال خرچ کریا کرو اے بندے بھی قبر دی آگ نو ٹھنڈیاں کر دیندا جے اے بندے بھی قبر دی گرمی دور کر دیندے نے اللہ اکبر اللہ قبر تے روزانہ مینوں تینوں آوازاں دے کے کہندی اے اوتھوں بال لے آویں دیوار تے میں وچ سخت اندھیرا میں وچ فرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو قبراں دی اندر آگ اللہ ٹھنڈی کر دیندے نے صدقہ کرم دی وجہ کر کے اللہ دا قرآن کہندے تھے لوکاں نے قبراں دی آگ بال لئے مال کٹھا کر کے الہاکم التکاثر حتی زرتم المقابر ادھروں بھی کٹھا حتیٰ کہ قبر اندر جا پہنے اللہ فرماندے نے اور کائنات دی اندر بسنے والے انسانوں اے دنیا دا مال دنیا پہ رہ جانا ہے ایتھے ویر نو قتل کری جا رہے ہیں باپ بیٹے دے خون دا پیاسا بنیا بیٹھے ویر پہنا دا حق کھائی جا رہے ہیں کل وارث دو وراثت دے اوے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو اوے تونوں بھی پھڑ دے ویکھے میں رولا کیے آٹوئے ٹبے تیرے نے پدر ترتی میری ایک کہے نہیں میری دوجا کہے نہیں میری دھرتی نے کیا فقیر میاں اتا دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں اے دیاں اتا دوویں بندے میرے نے اجے کیس عدالتے پہ آؤندہ ہے بندے پہلو قبرستان پہنچ جاندے نے اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ وَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ میرے پاک پیغمبر علیہ السلام نے 8واں فائدہ بیان کیتا جے لوگو رب دے راہ چے مال خرچ کرو اللہ اکبر اللہ تہاڈی قبراں دی آگ ٹھنڈی ہو جائے گی اللہ اکبر اللہ رب العزت دی رحمت دے نال اللہ خالق کائنات دے فضل دے نال اللہ اکبر اللہ میرے ویر توجہ کرنا اللہ نے جو کچھ عطا کیتے رب دا حق دیجئے مثلا فصل دا موقع آوے اللہ اکبر اللہ تے 20 منا پیچھوں ایک من دینا نہ بھولے آجے اللہ اکبر اللہ وعد چلا جائے اللہ اجر دے گا کام نہ کرے آجے کام کرو گے رب دے غضب دا شکار ہو جاؤ گے اللہ اکبر اللہ غور کریوں سونے توجہ کرنا پھر تے ہیلے تے بہانے بڑا کچھ کیتا جاندہ ہے کاری صاحب ٹھیکہ کڈ لئیے کہ نہ کڈیے کاری صاحب جڑے تھریشر والے نوں دینے نے دے لئیے کہ نہ دئیے قرآن کہندہ آتو حقہ یوم حسادی جدن فصل پک کے جناب تیار ہو جائے انہوں کاشت کر لو جدن دانے علیدہ کر لو ادن حساب لا کی او دا اشر ادا کرنے ادن اللہ دا حق دینے باقی لوکانو بعد اندر دینے پہلو رب دا حق دینے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرنا 9واں فائدہ بیان کرن میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان مسند احمد دی اندر حدیث نمبر
जनाब 18,207 नंबर रवायत मेरे पाक पैगंबर दा फरमान सिलसिला दी से सैया दे अंदर 3,484 नंबर रवायत हजरत मरसद बिन अब्दुल्ला रज़ियल्लाहु अन्हु बयान फरमाते ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोगों अल्लाह दे रस्ते अंदर माल खर्च तुसी करया करो कल क़यामत दा दिन होएगा जदों साया नहीं होएगा अल्लाह इस माल खर्च कीते नू तुहाडे ते साहिबान बना देगा। रब दा दिता माल रब दे राह च खर्च करना है ते कल क़यामत दा दिन होएगा जिदन साया नहीं होएगा इयो माल तेरे ते छतरी बन जाएगा। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों सबातुन 7 बंदे मेरे मुस्तफा ने बयान फरमाए जिन्होंने कल क़यामत दा दिन होएगा साया नहीं होएगा अल्लाह अपने अरश दा साया दा फरमाएंगे। उन्हां चो एको बंदा है मेरे नबी फरमाते जेड़ा इंज सज्जे हथ नाल देंदा खब्बे नूं पता ही नहीं लगन देंदा। अल्लाहु अकबर लेते असां रुपया एक खर्च करना हुंदा ते दसना मैं इंज कीता अल्लाहु अकबर गौर करियो सोने तवज्जो करना मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 10वां फायदा बयान फरमाया जो मेरे पाक पैगंबर दा फरमान सहीहुल बुखारी हदीस नंबर 1898 नंबर रवायत हजरत इमाम अबू हुरैरा रज़ियल्लाहु ताला ने हदीस दे रावी ने बयान फरमाते ने मेरे पाक पैगंबर फरमाते ने वमन कान मिन आहली सदाका दुइया मिन बाबी सदाकाती मेरे नबी फरमाते ने लोगों कल क़यामत दा दिन होएगा अल्लाह ने जन्नत दे 8 दरवाजे बनाए ने एक दरवाजे दा नाम बाबू सदका रखे है। जेड़े लोग अल्लाह दे रस्ते अंदर सदका खैरात करते ने माल खर्च करते ने मेरे पाक पैगंबर फरमाते ने अल्लाह इन्हां नूं VIP प्रोटोकॉल दे के बाबू सदका विचों जन्नत दा दाखला ता कर छड़ेगा। अल्लाह इन्हां नूं जन्नत दा मेहमान बना देगा। अल्लाहु अकबर गौर कर सोने तवज्जो करना अल्लाहु अकबर खाल के कायनात दे रस्ते अंदर माल खर्च कीजिए अल्लाहु अकबर दे रस्ते अंदर माल खर्च कर अल्लाह की कसमें बहुत फायदा है। अल्लाहु अकबर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अल्लाहु अकबर लोगों अल्लाह दे रस्ते अंदर माल खर्च किया जाए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हकदारां तक हक माल जनाब पहुँचाया जाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कुछ लोगों की आदत हुंदी है सवाल करना अल्लाहु अकबर सवाल दर सवाल करदे जाना अल्लाहु अकबर बाज़ दफा कई मौलवियां नूं आदत पै जाती है अमीरां दियां जेबां वाली तकदे रहना इधरों किन्ना माल आएगा कई सीधा मसला ही नहीं दसदे जे मैं सीधी गल कीती जनाब इन्हें मेरी आ शै बंद कर देनी है। मेरे वीर रिज़्क दी मालक अल्लाह दी ज़ात है जेड़ा उन्हें लिखे है उन्हें देना ही देना है। पत्थर अंदर कीड़े नूं देण ते कादर है अल्लाहु अकबर ते तैनू मैनू क्यों नहीं दे सकदा। जेड़े वक्त दे फिरौन बने हुए ने अल्लाह खाल के कायनात 1 मिनट विच गर्दनां दे सरिये तोड़ देंदा ही कोई वड्डी गल नहीं मगर मेरे तेरे वास्ते की हुक्म मेरे नबी फरमांदे ने हजरत सुभान रज़ियल्लाहु ताला हदीस दे रावी जामे तिरमिज़ी अंदर रवायत मौजूद है मेरे पाक पैगंबर फरमांदे ने केड़ा बंदा है जेड़ा मैं मुहम्मद नूं एक काम दी गारंटी देवे मैं उन्हूं जन्नत दी गारंटी देना वा। हजरत सुभान रज़ियल्लाहु ताला फरमांदे ने सोहणिया महबूबा दसो ना केड़ा काम है मेरे पाक पैगंबर फरमांदे ने ला तसअलिन्नास शैया मेरे नबी फरमांदे ने लोकां दे अगे हाथ फैलाना तू छड़ दे मेरे नबी फरमांदे ने मैं मुहम्मद गारंटी देना अल्लाह तेनू जन्नत अता कर छड़ेगा। लोकां के हाथ फैलाना छड़ दे की होया तनख्वाह थोड़ी है की होया तेरे वसाइल घट ने आंदी अगे रोएगा आउंदी अगे रोएगा आउंदी अगे रोएगा ये तेरा तमाशा बनाएंगे रोना ही ते ओदे अगे रो जदों तू मां दे पेट दे अंदर सैं तैनू उत्थे भी उन्हें भुखिया नहीं रहन दिता ते अज भी नहीं रहन देगा।
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کائنات دے اندر بسنے والے انسانوں پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں محمد گارنٹی دے رہا جڑا بندہ کسے دی جیب وال نہیں ویندا چودھریاں دے بوبے وال نہیں ویندا دولت وال نہیں ویندا بلکہ اللہ دی ذات تے توکل کردیاں ہویا لوکاں کولوں بے نیاز ہو جاندا ہے محبوب فرماندے میں محمد گارنٹی دینا اللہ جنت دے گا اللہ جنت دے گا آئیے میرے ویر غور کرنا ہے دنیا دا مال تے دنیا پہ رہ جانے اللہ اکبر اللہ خال کے کائنات نو راضی کیجئے اللہ اکبر اللہ غور کرو سونے توجہ کرنا اللہ اکبر اللہ انسان اس دنیا تے آئے اللہ اکبر اللہ تے انسان دا سارا کچھ فنا ہو جان والا ہے کہن والا اپنے انداز اندر کہندا ہے بدن تھی روح عزرائیل لے جاوے گا پھر بت بیکار کوئی قیمت نہیں پاوے گا دنیا دا مال ہاتھ لوکاں دے آوے گا ونڈن گے وارس چائی چائی پھر قبر وچ دفن کر کے کرانو آون گے کدی کداں تیری اے قبر تے جامن گے گوشت تے پوستے اوتھے اے کیڑے پہ کھامن گے مارن گے چاک تھاؤں تھائی اے ہڈیاں نو ہولی ہولی مٹی پہ کھاوے گی دکھ سکھ دی خبر تیری کوئی نہ آوے گی زمین برابر ایک دن ایک قبر بن جاوے گی نام نشان رہنا نہیں اے آج چودر بنامن بدلے دولت کمامندہ آکڑ خاں بن کے ایویں آکڑ وخامندہ غافلہ ساتھ تیرا اوے ٹریا ہے جامندہ تو کوئی فکر کیتا نہیں محمد شفیع مسکینہ ایویں چودراں تیریاں موت فرشتہ نت مار دائی پھیریاں تیرے جے کر گئے تھے گلاں بتیریاں آج کوئی نظری آیا نہیں وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ فرماندے نے موت دا وقت آن تو پہلے پہلے جیڑا میں تو انہوں مال دیتے میرے رستے اندر خرچ کر لو اے نہ بے جان حلق تے آکے پھنس جائے تو پھر کمیں اللہ کڑیاں دو کڑیاں دے دے میں تیری راہ تے خرچ کرنا اللہ فرماندے نے ہون وقت گزر گئے نے کیوں میں کسے جان نو دسیے ہی نہیں ہے کہ دی موت دا وقت کدوں آنے اس واسطے ہر بندے نو اپنی تیاری کر کے رہنا چاہیے دے پتہ نہیں کس موقع تے جسم جو جان نکل سکتی ہے اللہ اکبر اللہ تو آئیے اللہ رب العزت نے جو سانو عطا کیتے
جس مال دا اللہ نے سانو مالک بنایا ہے، اللہ اکبر اللہ، اے دے وچ حق غریباں دا ہے، اے دے حق یتیماں دا ہے، مساکین دا ہے، دینی مدارس دا ہے، یعنی یہ رب دے رستے اندر خرچ کیتا مال ہے۔ اللہ اکبر اللہ، ویکھے آجے کہ انہاں دے حق تے بہ کے جناب رب نو ناراض نہ کر بے آجے، رب نو راضی کیجئے۔ آج جو حالات بنے پینے معاشرے دے اندر، صرف اے ہوئی وجہ ہے رب دی ناراضگی ساڑھے سامنے۔ فصل پاک کے تیاری ہو تو گڑے پئی جاندے نے ہیں، فصل پاک کے تیار ہوئے تے چکھڑ چلے جان، کی وجہ ہے؟ رب دی ناراضگی دی مین وجہ ہے۔ اس واسطے آئیے انہوں راضی کیجئے، جدو سیو دے رستے اندر خرچ کرانگے انشاءاللہ اور راضی بھی ہو جائے گا، مال بھی اضافہ کر دے گا، اللہ ساڑھا تزکیہ نفس بھی کر دے گا، اللہ گناہاں تو پاک بھی کر دے گا، اللہ پاک ساڑھے لواحقین دی قبراں بھی آگ بھی ٹھنڈی کر دے گا، اللہ حشر والے دن اپنی عرش دا سایہ بھی دے گا، اور اللہ جنت دا داخلہ بھی عطا کرے گا۔ اللہ کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔